تے ترسدی چھڈیو جوان صغریٰ۔ تے ترسدی چھڈ جوان او صغریٰ۔ تے یثرب دیس تیں او سخی حسین او ٹریا۔ نانے پاک دے روضے او سلام کر کے۔ تے حضرت فاطمہ دا نور لین ٹریا۔ تے جھلے دکھڑے رنج ہزار او سر تے او۔ تے سید ہک گنج شہادتی او لین ٹریا۔ دائم دین اسلام دی لج او رکھن تے سجدے ہیٹھ تلوار دے پین او ٹریا۔ تے سے ثابتی صبر دا اے خاص وارث۔ تے یارو باجھ حسین دے او کوئی بھی نہیں۔ تے کربلا وچ جیویں او آئی تے اگوں نہیں ہونی، اگے ہوئی بھی نہیں۔ جی، جی۔ تے ویکھ سامنے تڑفدا علی او اکبر۔ تے صابر سرکار دی ہے چوئی بھی نہیں۔ تے دائم اے کوفیاں شامیاں او ظالماں نوں تے ایتھے اوتھے او کدھرے او ٹوئی بھی نہیں۔ تے جیم جاگ ورن دکھی او پینا جیم جاگ ورن دکھی بھیناں، صدقے جاڑ توں لاش توں گرد دلگیر زینب۔ اکھیں کھول ورنو، او منہ بول، او ورن، تے پئی او ترسنی آں ہمشیر زینب۔ تے وطنوں دور پیاسی آں صابرا او، تے ڈلے لباں تے اکھیاں دا نیر زینب۔ تے پڑھدی رہ گئی قبر دے وچ او دائم۔ تے پڑھدی رہ گئی او قبر دے وچ دائم۔ تے تیرے پیار دی کھول او تفسیر زینب۔ بابا دائم صاحب لکھدے نیں پئے، تے ایہہ حال سن کے او کربلا او والا، تے پتھر او پانی پانی وگ جاوے۔ تے کربلا تھل دیو دھیان اے او وے او، تے اگ زمین سمان نوں لگ جاوے۔ تے سی نظریہ حسین دا بہت او اچا، تے سر اکتیں اترنا پگ جاوے۔ بھائی ریاض جی، دائم صاحب لکھدے نیں، تے دائم پوے حسین او سر رات کالی، تے شالا دیوا محمد دا جگ جاوے۔ ہاں، ذرا۔